اسی تے سکے ماپیاں نو معاف کرن لئی تیار نہیں، انہاں تو درگزر کرن لئی تیار نہیں، اسی سکیاں بھیناں سکے پراواں تو درگزر کرن واسطے تیار نہیں۔ تے نبی نو آرڈر کی مل رہا خذل عفوا، جڑا تواڈے نال زیادتی کرے، جڑا تواڈے تے ظلم کرے، سونےو معاف کر دیا کرو۔ تے نمبر 2 وَأَمُرْ بِالْعُرْفِ، تے لوکاں نو نیکی دا حکم کر دے رہا کرو، نیکی دی دعوت دین دے رہا کرو، نماز وال بلاؤ، اللہ دی توحید وال بلاؤ، سنت وال بلاؤ، انہاں نو کتاب و سنت دی طرف دعوت دیو۔ وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ۔ تے ظاہر ہے اے دعوت جدوں دیو گے، لوکاں نو سناؤ گے، لوگ طرح طرح دیاں گلاں کرن گے، لے سانو وعدہ کرن دے ہیں اپنا گھر تے سنبھال جا کے، سانو وعدہ کرن دے ہیں اپنیاں تے کرتوتاں ویکھ جا کے، اور جیڑی گل سانو آن تیرے چ موجود نہیں۔ وہ انسان ہے، علماء بھی انسان ہے، بتقاضا بشریت کمیاں کوتاہیاں وعدے گھاٹے علماء دے اندر بھی ہوندے نے، لیکن او دا معنی اے نہیں کہ اگر تینو ایک بندہ آندا ہے بھائی جان نماز پڑھیا کرو، انہیں ہاں ویکھیا تینو بھی بڑے صوفی صاحب نو جنیاں کو تیریاں نمازاں قبول ہوندیاں نے، وہ قبول کرنا تیرے میرے وس نہیں، رحمان دے وس سے۔ پتہ نہیں کدی قبول ہونی ہے تے کدی نہیں ہونی، تانے میں نے نہ دیا کرو۔ اللہ اللہ پروانے قرآن دیو میں دس سے رہا ہوں کہ پیارے پیغمبر علیہ السلام نو آرڈر معاف کر چھڑیا کرو۔ اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، جی مالک کی آرڈر فرمایا سونےو اساں تو انو کائنات واسطے ایسا عظیم راہبر ایسا رہنما بنا کے مبعوث فرمایا کہ جدیاں خوبیاں دی کائنات دے اندر تمہ پہیاں نے، ہر خوبی دی اساں اخیر تو انو بنایا۔ اور قرآن دے اندر اعلان فرمایا مکے والیاں نے جدوں حضور علیہ السلام دے خلاف ایک مجلس بلائی، مجلس مشاورت طلب کی تھی، آپس دے اندر گفتگو کر دینے، کہنے لگے یار گل ایوے کہ اے جڑا اپنے آپنو نبی کہلاندا اسی تے اینو نعوذ باللہ دیوانہ سمجھنے اسی مجنون سمجھنے۔ اور قرآن نے نقشہ کھچیا، اللہ فرمان دینے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نزل علیہ الذکر انک لمجنون۔ اے مکے والے آندے نے اے او شخصا جڑا اپنے آپنو نبی کہلانا اسی تے نعوذ باللہ تینو مجنون تے دیوانہ سمجھنے ظاہر گالے پریشانی تے ہوندیے تکلیف ہوندیے، کوئی بیگانہ کرے دکھ تے او دی گل دا بھی ہوندا، کوئی مخالف کرے دکھ تے اونا دیاں گلاں دا بھی ہوندا، پر جدوں اپنے سکے رشتہ دار کرن لگ پیر اپنے قریبی کرن لگ پیر اونا دیاں گلاں بہتیاں دل تے اثر کر دیا نے۔ اے عرشاں والے ربا میں انہاں دا خیر خائیاں میں خیر خائی کرنا وا، میرے مالک سونے میں نہ کولوں اجر دا طلبگار بھی نہیں تے سونے ویکھ لے کہ میں گلاں دشمن بنا دے تے کر دینے بے۔ اللہ ذوالجلال فرمان دینے سونے پریشان ہون دی لوڑ نہیں، مکے والے نے اگر ایک گلاں کی تیا نے تے میں کائنات دا خالق آپ او دا جواب دیاں گا۔ جی مالک کی میں جواب دیتا، اللہ فرمان دینے سونے او کی کہہ رہا نے انکا لمجنون، تے میں رب اعلان کر رہا وانون، جواب رحمان دے رہے نے۔ مکے والے آندے نے انکا لمجنون، تے میں رب کہہ رہا وانون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔
وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ہن میں گل کرا تسی گل کرو، فرق تے بہرحال معاشرے دے اندر لوگ تھوڑا جا فرق سمجھ اے گل مسجد دا خطیب کہہ رہے ہیں، امام صاحب کہہ رہے ہیں، علاقے دے چودھری صاحب حاجی صاحب کہہ رہے ہیں، یار بندہ نیک آدمی ہے، علاقے دی چدراوی ہے تے گل جڑی کہہ رہے ہیں وہ منن والی ہے۔ فلانی گل یار مسجد دے ساڈے مولوی صاحب نے خطیب صاحب نے کر دینے پہ انہاں دی گل بھی منن والی ہے۔ اچھا ایک گل عام بندہ گل کردا ہے، ایک ایک قسم اٹھا کے گل کردا ہے۔ میں قسم اٹھا کے گل کراں میری گل ہور زیادہ مضبوط ہو جائے گی، تسی قسم اٹھا کے گل کرو تہاڈی گل بھی پہلے نالوں زیادہ مضبوط تے پختہ ہو جائے گی۔ تے میں قربان جاواں جے قسم اٹھا کے کائنات دا رب گل کرے، رب نو قسم چکن دی لوڑ وہ خالق ہے، اسی مخلوق ہاں، وہ داتا ہے، اسی منگتے ہاں، وہ مسجود ہے، اسی ساجد ہاں، وہ معبود ہے، اسی عابد ہاں، وہ جو آرڈر کرے مننا ساڈے تے فرض ہے۔ تے جے او گل کرے قسم چوک کے تے کوئی کسر رہ جاندی ہے۔ رب العالمین فرما رہے نے، فرمایا نون والقلم وما یسطرون، سونےو مینو قلم دی قسم ہے، مینو قلم دی قسم ہے، ما یسطرون، واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے قربان جاواں۔ اللہ ذوالجلال فرماندے نے سونےو لکھن والے جڑے فرشتے نے مکے والے تے توانو دیوانہ آندے نے، اے تے توانو مجنون آندے نے، میں رب قسمہ اٹھا کے کہہ رہا ہوں کہ لکھن والے فرشتے آج تک توانو مجنون لکھے ہی نہیں۔ مجنون تے ہوندے ہی مرفوع القلم نے، مجنون تے ہوندے ہی اے جناب دیوانے نے، مجنون تے راہ جاندیاں نو گالیاں کٹ دے نے، او تے راہ جاندیاں تے مٹیاں پاندے نے، راہ جاندیاں تے سنگ باریاں کر دے نے۔ میں رب قسم اٹھا کے کہہ رہا ما انتا بنعمت ربک بمجنون، سونےو توانو تے کسے قلم نے مجنون لکھے ہی نہیں۔ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، تو آڈا تے اجر انہ کہ دنیا دی کوئی قلم لکھ سکتی نہیں۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، سونےو اساں تے توانو خلق عظیم دا مالک بنایا، یعنی میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ایک ایک صفت نو اللہ نے اعلیٰ تے افضل بنایا۔ ہن ذرا غور کرے آجے جے میں پیارے پیغمبر علیہ السلام آپ دی ایک صفت کریمانہ نو دیکھا، میں پچھلے جو میں عرض کیتا نا نبی نالو وڈا سچا کوئی نہیں، تے اگلی گال ایوے نبی نالو وڈا امانت دار بھی کوئی نہیں۔ ہن تسی آکھو گے دلیل کیے، غور فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام آپ خیبر واسطے تشریف لے جا رہے ہیں، اور جیڑا قلعہ خیبر مشہور ہے نا، حضور خیبر فتح کرنے واسطے تشریف لے جا رہے ہیں، اور میں قربان جاواں جیڑے پاسے نبی رخ کر دینے اسلام دے چنڈے ہی گڈی جا رہے ہیں، اسلام دے پرچم لہرائی جا رہے ہیں۔ خیبر مدینہ پاک تو تقریباً کو 200-250 کلومیٹر دا فاصلہ ہے، شاید اس تو بھی زیادہ ہے۔ اور خیبر دے قلعے مینوں 2-4 سال پہلا جدو جان دا اتفاق ہویا
اسی وہ قلعہ خیبر دا ویکھ کے آئے ہیں. اور خیبر دا قلعہ جیڑا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ جیڑے مشہور نے نا فاتح خیبر، او خیبر دا قلعہ. اور حیرانگی دی گل ہے کہ اج تک کئی اودیاں چھتاں اسی حالت دے اندر موجود نے. نبی علیہ السلام تشریف لے گئے خیبر فتح کرنے واسطے. اسود رائی ایک غلام سی خیبر دے اندر رہن والا غلام سی، کسے دا بکریاں چاردا سی. تے نبی پاک دا لشکر ویکھیا نا کہ فوجاں محمدی آ گئیاں نے صلی اللہ علیہ وسلم. نام دا اصل کچھ ہور سی. اسود آندے نے کالے نو، کالا رائی بکریاں چارن والا، تے اسی ہی نام تے مشہور ہو گیا اسود رائی، یعنی کالا بکریاں چارن والا، اسی نام تے معروف ہو گیا. نبی علیہ السلام دا لشکر ویکھیا، حضور دی خدمت دے اندر پیش ہویا تے آ کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر میں تہاڈا دین من لواں تے کی ملے گا؟ بندہ آخر کتے جاندا ہے، کو اپنا مذہب چھڑدا ہے، اپنا دین چھڑدا ہے، کسے گل واسطے چھڑدا ہے نا، کوئی دنیاوی تمے لالچ واسطے چھڑدا ہے، کوئی دین دے تمے لالچ واسطے چھڑدا ہے، حق سمجھ کے پرکھ کے چھڑدا ہے. میں اگر تہاڈا دین من لاں تے مینوں کی ملے گا؟ میرے آقا فرماندے نے اگر اسلام قبول کر لیں گا تے اللہ تینوں جنت عطا فرما دیں گے. ہن بندے نو بعض اوقات اپنے آپ دا بھی اندازہ ہوندا ہے بھی میں کنے کو جوگا واں، حالاں انہاں چیزاں دا تعلق ساڈے تہاڈے نال نہیں. کالا بنائے تے کون؟ گورے بنائے تے کون؟ اللہ. عقل مند بنائے کم عقل بنائے، یہ تقسیم رب العالمین دی ہے. آقا فرماندے نے اگر دین اسلام قبول کر لیں اللہ تینوں جنت عطا فرمائے گا. تے حیرانگی نہ لاندا ہے میرے ارگے کالے بندے نو، سبحان حضور میرے ارگے کالے نو جنت؟ فرمایا ہاں جنت. انہوں نہیں سی پتا کہ ہے تے حبش دا کالا بلال ہے، پر نبی دی غلامی جان دے بعد اللہ نے شرف تے اعزاز بخشیا کہ چلدا زمین تے وے او دیاں جتیاں دا کھڑاک رب دے جنت وچ جا رہے ہیں. پتہ نہیں حضور میں رنگ دا کالا تے لوکاں دیاں بکریاں چارن والا، میں جنت جاواں گا؟ رب رنگاں نو نہیں ویندا، رنگ وے کے جنت لبنا ہوندا تے نبی دا چاچا ابو لہب کدی جہنم نہ جاندا. لہب دا معنی ہے شولا، شولا. ابو لہب دا چہرہ انج پخدا سی، دوروں ویکھن والا بندہ انج سمجھدا سی جویں اے دیاں گلاں وچ انگارا بلدا پیا، ایڈا خوبصورت سی. پر اللہ ذوالجلال نے جہنم دا بالن بنا دیتا ہے. رب رنگ نہیں ویندا، رب عمل ویندے نے. اے اللہ دے پیارے نبی میں کالا تے مینوں ہی والا جنت ملے گی. آپ فرماندے نے ہاں ہاں جنت ملے گی. آندا پھر پڑھا دیو اشہد اللہ الہ الا اللہ، کلمہ پڑھ دے تے میرے نبی دا غلام بن جاندا. ہن اگلی گل جڑی میں سمجھانا چاہنا ذرا نوٹ فرما لو. کہن لگا جناب اج دے بعد میں تہاڈی غلامی اختیار کراں گا، میں قدم قدم تے تہاڈی خدمت کراں گا، میں خادم بن کے تہاڈے نال زندگی گزاراں گا. تے میرے آقا علیہ السلام فرماندے نے اوے اسود رائی گل تے تیری ٹھیک ہے، خدمت کرے گا، خادم بن کے رہے گا، پر آج جنہ دیاں بکریاں نے بکریاں تے واپس کر کے آ.
میرے نبی نالوں وڈا امانتدار بھی کوئی نہیں. حالاں جنگ دا موقع ہے تے کچھ وقت دے بعد میرے آقا فاتح بن جان تے تد وی تے سارا کچھ نبی دا تے مسلماناں دا ہے. اور میرے محبوب اے نہیں کہلوانا چاہندے کہ محمد تے او دے یار جڑے نے او لوکاں دیاں امانتاں وچ نعوذ باللہ خیانتاں کردے نے. آپ فرماندے نے اوے اسود آپ بکریاں تے ساڈیاں نہیں, اے جنہ دیاں ہے نے انہاں نو واپس کر کے آ تے پھر آ میری خدمت کرنا چاہنا. اے آندا ہے حضرت بکریاں چھڈن گیا تے مینوں مویا مر گیا ہون دینا دے. جے میں بکریاں چھڈن ٹر گیا تے مینوں واپس کنے آن دینا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اچھا پھر انج کر جنہ دیاں بکریاں ہے نے لے جا بکریاں اندر واڑ کے آپ واپس آ جائیں. بکریاں اندر واڑ کے یعنی بکریاں اونا دیاں نے نہ تیریاں نے نہ ساڑیاں نے. تے محمد امانت دے اندر خیانت گوارا کر دے. میں قربان جاواں ایتھے ہی بس نہیں یار, کدی تھوڑا جا اپنے گریبان دے اندر منہ پا کے جھانکیے تے سوچیے میرے آقا علیہ السلام تے مکے والیاں نے مکے چ رہنا تنگ کر دیتا, میرے پاک نبی دے غلاماں نو اینا دکھ دیتا, اینا پریشان کیتا. خود پاک پیغمبر علیہ السلام نو اینا ستایا, قدم قدم تے پریشانیاں, قدم قدم تے دکھ تے تکلیفاں نے. اللہ ذوالجلال نے بالآخر اپنے نبی نو آرڈر فرما دیتا, فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. سونےو دشمن نے تواڈے خلاف منصوبہ بندیاں کر لیاں نے. کوئی آندا ہے توانوں جیلے بند کر دیتا جائے, کوئی آندا ہے توانوں جلاؤ وطن کر دیتا جائے, کوئی آندا ہے توانوں معاذ اللہ ختم تے قتل ہی کر دیتا جائے. سونےو اینا مارن دے پروگرام بنا لینے, اساں توانوں بچان دے پروگرام بنا لینے. یعنی مکے والے نبی نو اینا دکھ دیتا ہے, مکہ چھڈن تے مجبور کر دیتا ہے. پرواہ سونیا میں تواڈی عظمت تے دیانتداری تو قربان جاواں. کائنات دے امام علیہ السلام نے جناب علی المرتضیٰ نو بلایا. آپ فرماندے نے علی جی اللہ دے پیارے نبی جی, فرمایا آلہ مکے والیاں دیاں امانتاں ایتھے پتہ لگدا جے بڑے بڑے دیندار بندہ سمجھدا ہے اچھا اینا کیڑا ساڈے نال چنگی کیتی ہے تے جڑے کو چار ہاتھ. اور اے بھی نبی نو پتہ ہے کئی صحابہ ایسے نے جنہ دے مال جائیداد کاروبار تے مکے والیاں نے قبضے کیتے نے, اے بھی پتہ ہے. پر اس دے باوجود میرے آقا نے اے نہیں سوچیا چلو جو مکے والیاں دا میرے ہاتھ آیا اینو تے لپیٹ کے جائیے کچھ نہ کچھ تے ہاتھ آئے گا نا. نا میرے بھائی مننا پوے گا میرے نبی نالوں دیانت دار کائنات اندر کو دوجا ہے ہی. پیارے علی جی آقا اور میں اہل مکے والیاں دیاں امانتاں میں ٹر چلا ہوں تے حضور میں کی کرنا ہے؟ فرمایا میرے بستر تے لمے پہ جا, میرے بستر تے لیٹ جا. تے پتہ ہے لیٹن والے نو بھی پتہ ہے باہر ننگیاں تلواراں دے پیرے لگے نے. کوئی ایڈا وفادار دنیا تے دکھاؤ تے صحیح. ساڈے ورگا ہوندا تینوں جان بہت ہی پیاری ہے تے سانو نہیں اپنی جان پیاری. تواڈے بچے نے تے ساڈے کوئی بچے نہیں. تواڈا خاندان تے برادری ہے تے ساڈا کوئی خاندان نہیں. واہ نبی دیو غلاموں تسا مصطفیٰ تو اپنا سب کچھ لٹانا باعث صد افتخار سمجھے. پیارے علی
अमानतां फड़ लै और मेरा बिस्तर ही लेट जा, ते सवेरे मक्के वालियां दियां अमानतां दे के वापस साडे पिछे मदीने आ जाए। प्यारे अली अल मुर्तजा ने एक हरफ भी जबान ते ए नहीं लिया के आखिया जनाब बाहर ते तलवारां चमक रही ने ते मैनू इत्थे लिटा के आप टुर चले हो। नहीं, एक ते मुहब्बत दी इंतहा है, दूसरा नबी दी जबान दी सदाकत ते इंतहा है। किसी ने पूछया सी जनाबे अली रजी अल्लाह तआला अन्हु, नंगियां तलवारां दे पैरे च अली तैनू नबी दे बिस्तर ते नींद आ गई? ते फरमान लगे हो सजना जिन्नी सुख दी मिठी नींद ओदन आई है जिंदगी च कदी आई नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने आला मक्के वालियां दियां अमानतां ते मक्के वालियां दे सुपुर्द करके साडे पीछे मदीने आ जाए। यानी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने आप दुखा नू सीने लगाना गवारा कर लिया, मक्का छड्डना वतन छड्डना गवारा कर लिया, लेकिन किसे दी अमानत विच खयानत करना गवारा कीता? नबी ने गवारा नहीं कीता। कामोगे वाले हो, इर्दा गिरद तो आने वाले हो, परवाने हो कुरान दे हो यार, कदी थोड़ा जा अंदाजा ते करया करिए। साडी बदकिस्मती ए वे असी महबूब दा किरदार कदी पढ़े ही नहीं, असा हुजूर दी सीरत नू कदी मुताला कीता ही नहीं, असा प्यारे पैगंबर अलैहिस्सलाम दियां आदात नू कदी वेख्या ते परखे ही नहीं। वरना मुसलमान होवे ते बद अखलाक होवे, ए किवें हो सकदा? साडे ते हुण यही है, मशहूर है, गल मशहूर है, उन्हें जिड्डा भाभी बद अखलाक है शायद कोई नहीं, ते इन्हां कोल यही सब तो वड्डी। साडे कोल कुरान हदीस है, कुरान हदीस दा माना यह वे कि बद अखलाक हो जाए बंदा, ना किसी वड्डे दी इज्जत ना किसी छोटे दा लिहाज। खुदारा खुदारा बदलिए अपनियां आदतां बदलिए, सिर्फ हक्को सदाकत वो अपनी जगह, लेकिन अखलाक ते किरदार भी बनाना भी पैगा ते अपनाना भी पैगा। कि मेरे आका ने फरमाया बोइस्तो ले तम्मिमा मकारिमल अखलाक, कि मैं अखलाक नू पूरा करने वास्ते आया हां। ते ये सिर्फ नबी दी जिम्मेदारी है, साडी कोई जिम्मेदारी नहीं। अपने अखलाक दुरुस्त करिए, वड्डा अपने तो छोटे दा प्यार मुहब्बत वाला अमल जारी रखे, छोटे नू चाहिए अपने तो वड्डे दा अदब हया एहतराम लाजम रखे। इत्थे ते अल्लाह साडे हाल ते रहम फरमाए, मैं कुछ नहीं आंदा, मेरे मुस्तफा नालों तहम्मल ते बुर्दबार भी कायनात विच रब ने बनाए ही कोई नहीं। एडा तहम्मल मिजाज, सुभान अल्लाह, एडा तहम्मल मिजाज। सवाल पैदा होंदा है कि मक्के दे अंदर नबी अलैहिस्सलाम नू मारिया गया, तशद्दद दा निशाना बनाया गया, सहाबा नू मारिया गया, तपदियां रेतां ते लिटाया गया, फांसी दे फंदियां ते लटकाया गया, और सुमैया दे जिस्म दे टुकड़े कीते गए। मजबूर सन, कर भी की सकते सन, थोड़े सन, कर भी की सकते सन। अगर सुमैया दे जिस्म दे टुकड़े होए ने रजी अल्लाह तआला अन्हा, ते हुजूर कर भी की सकते सन। इन्नी फौज ही नहीं सी, इन्नी ताकत ही नहीं सी, इन्ने वसाइल ही नहीं सन ते दुश्मन का मुकाबला कर सकते, ते फिर चुप ही करना सी ना। हाँ, मैं मानना 2 मिनट वास्ते कि मक्के च ताकत नहीं सी, कुव्वत नहीं सी, असलेहा नहीं सी, फौज नहीं सी, ते खामोशी बेहतर सी, होर कर भी की सकते सन। पर मैं कुर्बान जावां, जिदन मेरे पाक नबी ने मक्का फतह फरमा लिया सी, उदन ते ताकत है सी ना। जिदन मेरे पाक नबी ने मक्का फतह फरमा लिया सी, उदन ताकत भी है सी,
ادن جمعیت بھی ہے سی، ادن اسلحہ بھی ہے سی، ادن تیر و تفنگ بھی ہے سن، ادن جناب اسلحہ نال نبی دے غلام مسلح تے لیس بھی سن، آج تے طاقت بھی ہے سی، پر میں قربان جاواں آج بھی میرے پیغمبر علیہ السلام نے او ہوئی نرمی، او ہوئی صبر، او ہوئی تحمل، او ہوئی بردبار بن کے دکھایا۔ اینا تحمل، اینی بردبارے کہ کائنات دے امام علیہ السلام آپ نے مکہ فتح فرما لیا تے فاتح دی حیثیت دے اندر آقا مکہ پاک دے اندر داخل ہو رہے نے تے نبی دی زبان تو ترانے کوئی نفرت والے جملے نہیں نکلے، نبی پاک دی زبان نبوت تو کوئی انتقامی جملے نہیں نکلے، آکڑ بھی کوئی نہیں، فخر بھی کوئی نہیں، تکبر تے گمانڈ بھی کوئی نہیں۔ اینج میرے آقا سواری تے تشریف فرمانے تے آپ دا سار مبارک اینا چکیا کہ سواری دی پلان نل جا کے لگا تے زبان تو پڑھ دینے انا فتحنا لکا فتح مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ میرے پاک پیغمبر علیہ السلام زبان تو ترانہ کیے الحمدللہ وحدہ انجز وعدہ نصر عبدہ وحزم الاحزاب وحدہ۔ ایسا ساری کائنات دے بادشاہ وا اے دے چ میریاں فوجاں دا کمال نہیں، اے دے وچ اسلحہ دا کمال نہیں، الحمدللہ وحدہ ساریاں تعریفاں اللہ کلے واسطے نے، انجز وعدہ جن نے اپنے وعدیاں نو پورا فرمایا، ناصر عبدہ اپنے بندے دی مدد کیتی ہے تے ساریاں جماعتاں نو کلے رب نے شکست فاش دے دیتی ہے۔ ساڑھا کمال نہیں، مکہ فتح ہو گیا، آج طاقت میرے نبی کو لے، نبی چاندے تے مکہ دی اٹ نال اٹ وجا دیندے، اور کائنات دے امام علیہ السلام آپ دے سامنے کچھ خواتین نے تے ایک بی بی اٹھ کے کلمہ پڑھ دیئے تے دائرہ اسلام داخل ہو جان دیئے، دسن والے ہیں دس حضور پتا جے بی بی کون ہے؟ فرمایا نہیں، دسیا سونے ہو ابو جال دی نوے کتھے اسلام نے جا کے چنڈے گڈھے نے، اسلام دا دشمن نمبر ایک ابو جال، رب نے او دے گھر بھی اسلام داخل کر دیتا۔ اکرمہ دی نو مسلمان ہو گئی، حضور دے کول آئی، سونے ہو مینوں پتہ ہے اکرمہ ابو جال دا بیٹا میرا خامد ہے تے اونے نفرت دا ہر بیج بویا تے نفرت دی انتہا کیتی ہے، سونے ہو میرے خامد اکرمہ نو معافی مل سکتی ہے؟ فرمایا مل سکتی ہے۔ حضور ابو جال دا پتر جے اکرمہ معافی مل سکتی ہے؟ فرمایا مل سکتی ہے۔ میں لے آواں انہوں لب کے جا لایا، اکرمہ یمن دی طرف نسیا، کو بی بی نو اندازہ سی گئی، ملاقات ہوئی، کہن لگی اکرمہ میں تیرے واسطے نبی کو لو معافیاں لے آئی ہیں، میں نو معاف کر دیتا؟ کہن لگی ہاں، اے پراواں دیو قاتلو تے ساری عمر ماں جمعیاں پراواں نال زبان سانجی نہ کرنے والے ہو، میں رب دا واسطہ دے کے کہنا اپنے نبی دا طریقہ تے ویکھو کیے، مصطفیٰ دا انداز دے ویکھو، دشمناں نال کی۔ حضور لے آواں؟ فرمایا لایا، گئی اکرمہ میں تیرے لیے معافی لے آندی ہے، کہنے لگا سوال ہی پیدا نہیں دی، مینوں معافی؟ کہنے لگی ہاں تینوں معافی ہو گئی، کہنے لگا میں نہیں ماندا، کوئی نشانی لے کے آ، حضور کو لائی، جی اکرمہ نو یقین نہیں آن دیا، کوئی نشانی دیو، تے آمنہ دے لال علیہ السلام این جو او نبوت والی چادر
جنوں قرآن آندا یا ایھا المزمل، انج میرے پیغمبر نے چادر دیتی، فرمایا امو حکم نہیں یقین آندا تے محمد دی چادر نشانی دے طور تے لے جا۔ گئی ملاقاتاں ہوئیاں، اکرما نو لے کے آئی، انج میرے آقا علیہ السلام تشریف فرمانے، اکرما آ رہا ہے تے میرے آقا علیہ السلام جلدی نہ اٹھے، آپ فرماندے نے اوے چودھری آن وچ دیر کر دیتی ہے، پردیسی آ گئے تے تینوں خوش آمدید۔ دشمن نو نبی سینے نہ لگا رہا تے قسمت جاگی، ابو جال دا بیٹا اکرما مسلمان ہو گیا۔ اوے آج تے طاقت میرے نبی دے ہاتھ وچ ہے سینا، میرے آقا چاندے آج نہ دشمناں دیاں بوٹیاں بنوا دیندے، نبی چاندے تے آج نہ دا کیما بنوا دیندے۔ اور کائنات دے امام علیہ السلام آپ تشریف فرمانے، انج سے نے کعبہ بھریا دشمنان اسلام نال، آپ فرما دے نے دسو ہاں آج میرے کولوں کی امید رکھ دیو، تے سارے یک زبان دے نے اخون کریم وابنو کریم، آپ بھی بڑا نیکے تے نیکاں دی اولاد ہے، اسی تیرے کولوں چنگیاں امیداں رکھنے ہاں۔ تے میرے آقا نے آج ہی فرمایا سی لا تسریبا علیکم اليوم، اور جاؤ مکے والے ہو میں توانوں سارے انو ہی معاف کر چھڑے۔ میرے بھائی میرے برادر، حالانکہ نہ دشمنوں وچ او وی نے جنہ میرے پاک پیغمبر دی بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے نے، حبار بن اسود بھی انہاں لوگاں چ تے لکدا پھردا تے بلاخر نبی دے در دولت تے آیا، آ کے کہن لگا جی میں سنیا جڑا تہاڈا دین قبول کر لوے تسی معافیاں دے دیندے ہو۔ فرمایا ہاں معافیاں لب جاندیاں نے۔ کہن لگا جی حبار بن اسود تہاڈی بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارن والا او آ جائے تے کیا اونوں بھی معافی مل سکدی ہے؟ انج میرے آقا نے نگاہ نبوت اٹھائی، آپ فرماندے نے او تو حبار جی میں او بد نصیب حبار ہاں جن نے زینب دے پیٹ وچ نیزے مارے نے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حبار تیاں دے دکھ ماپیاں کو لو پھول دیتے نہیں، بیٹیاں دے صدمے ماپیاں نو پھول دیتے نہیں۔ حبار آ گیا تے جا میں تینوں اللہ واسطے معاف فرما دیتا ہے۔ آج تے طاقت ہے سی نا، آج تے جمعیت ہے سی، آج تے میرے پاک پیغمبر کو اسلحہ دے ٹیر سن، آج تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام گن گن کے بدلے لے سکدے سن، پر کائنات دے امام علیہ السلام نے آج بھی معافیاں دا عام اعلان فرما۔ اور ایتھے ہی بس نہیں، کائنات دے امام مکہ فتح ہو گیا، پھر حنین دا علاقہ فتح ہو گیا، جدھر رخ کر دینے اسلام دے چنڈے ہی گڑ دے جا رہے، کچھ مردانوں قیدی بنا لیا گیا تے کچھ عورتانوں بھی قیدی بنا کے مدینہ طیبہ دے اندر لیا کے ٹھہرا دیتا گیا۔ انہاں قیدیاں چ مرد بھی نے، انہاں قیدیاں وچ عورتاں بھی نے، تے انہاں عورتاں وچ ایک ایسی قیدی عورت بھی ہے جدا نام بی بی شیما، مرضیاں رب دیا نے۔ ایک او ویلا سی جدوں اے ہوئی شیما میرے پاک نبی نو چک کے لوریاں دیا کر دی سی، یا ربنا اب کے لانا محمدہ، اے عرشاں والے ربا اے دے نال میرا رشتہ تے کوئی نہیں، نہ ماسیوں نہ پھوپھیوں نہ مامیوں نہ چاچیوں نہ نانکیوں نہ دادکیوں، ربا اے دے نہ رشتہ تے کوئی نہیں، اے پیارا ایڈا میرا ویر ہے، میری ماں دا دور شریک میرا پائیے، اللہ میرے ویر نو جوانیاں مانیاں نصیب فرما دے، اللہ میرے ویر نو سرداریاں مانیاں نصیب کر دے۔ ہائے پتہ نہیں کائنات دے رب دا نظام تے انج دائیے، رب نو منظور تے ہے ہی سی
پر اللہ ذوالجلال فرماندے ہونگے شیما تو اپنے ویر نو ایک محلے دا ایک مکے شہر دا سردار بنوانا چاندی سے میں تیرے ویر نو دعا جہانا دا سردار بنا دیتا ہے بار بار کہہ رہی ہے آندھی ہے محمد دیو یارو صلی اللہ علیہ وسلم ایک باری میری ملاقات اپنے نبی نال کرواؤ نا میں اپنے اس ویر نال کوئی چند گلاں کرنا چاہ بی بی تو ساڑھے نبی نو کی آکھنا ہے جانی ہے آندھی ہے ایک باری ملاقات کرواؤ نا تے پھر مسئلے سارے حل ہو جان گے راز سارے کھل جان گے سونیو ایک بی بی او جڑے قیدی بنا کے اساں لے آندے نے او بار بار او دا اصرار ہے تو اڈے نہ ملن دی تمنا تے خواہش رکھ دیئے فرمایا کوئی حرج نہیں دربار نبویچ پیش کیتا اد کھڑ جئی عمر سر دے والچ سفیدی آ گئی ہے دن بدل گیا نے دن صدا ایک جیسے نہیں رہندے دربار نبویچ بی بی کون کتھوں آئی ہے آندھیے سنوے پیر پیران دے اپیرا مدتاں بعد تے ٹائم ملے ہے موقع ملے ہے تے انہیں بھی آج اپنے سارے دل دے ارمان نبی دی عدالت پیش کر دیتے نے آندھیے سنوے پیر پیران دے اپیرا تو بیٹھا وچ کچہری میں پردیسن دور دراڈی تے گال سنی ایک میری اسیں غریب کنگال نمانے تے تُسیں سردار اچیرے میں دکھ درداں دیاں گلاں کرنیاں آج کچھ نال نے تیرے ہاں بی بی دس کی آنی ہے آندھی ہے نکیاں ہونے آن میں ویکھی سی تیری شکل پیاری تے بڑھیاں ہویا آ کر ویکھی آج میں دوجی واری تے سونیا گل سن لے تو ساڑے او پرانی تاریخ تو ساڑے گھر پرورش پائی گلاں یاد کرائیا میں شیما میری ماں حلیمہ اسیاں تیری ادائیاں ماں میری تینو دودھ پلاندی تے میں سا تینو چاندی میں نال محبت تینو چاندی تے سارا دن کھڑاندی تے سونیا آج تو بن گیا پیر جگان دا اس دودھ دی پہن دیاں دعاواں نو اللہ نے پاک لا دیتے نے آج تو بن گیا پیر جگان دا ملے شان اچیرا صحابہ تیرے پکڑ لے اندئی قوم قبیلہ میرا بی بی تو خیر نہ لائی ہے آج میں بھی ویرا قیدن بن کے آج میں بھی ویرا قیدن بن کے آئیاں تیرے دوارے آ گل سن کے تے چھم چھم رو پہ رب دے نبی پیارے انج موڑے آؤ تو کمبل لاگے اور میری قوم دے او نوجوانوں میری قوم دے او شہبازوں اینا ماں جمیاں پینا دا قدر پایا کرو اینا ماں جمیاں پینا دے آن دا مل پایا کرو کیڑا کو تیرے گھر چون چیز لے کے ٹر جانیاں اے بیچاریاں نمانیاں اے پردیسنا کدی کتے سال
6 ਮਾਹ ਬਾਅਦ ਮਾਪਿਆਂ ਦਾ ਵੇੜਾ ਵੇਖਣ ਆ ਜਾਣ ਤੇ ਮੱਥੇ ਵੱਟ ਨਾ ਪਾਇਆ ਕਰ। ਇਹ ਪਰਦੇਸਣਾ ਕਿਹੜਾ ਤੇਰਾ ਘਰ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਜਾਣਾ। ਇਹ ਤੇ ਕਦੀ ਸਾਲ ਛਮਾਈ ਬਾਬਲ ਦਾ ਵੇੜਾ ਵੇਖਣ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਇੱਥੇ ਕਦੀ ਸਾਡੀ ਅੰਮੀ ਬਹਿੰਦੀ ਸੀ, ਇੱਥੇ ਸਾਡੇ ਅੱਬੂ ਜੀ ਬੈਠਿਆ ਕਰਦੇ ਸਨ। ਇਹ ਉਹ ਜਗ੍ਹਾ ਜਿੱਥੇ ਸਾਰੇ ਭੈਣਾਂ ਭਰਾ ਅੰਮੀ ਅੱਬੂ ਨਾਲ महफिल करिया करते सन, दिल दे अरमान बयान करिया करते सन। ये परदेसना किते मापिया दा वेड़ा वेखण आ जान ते मथे वट ना पाया कर। अज मैं भी वीरा कैदन बन के आईया तेरे दवारे। ए गल सुन के छम छम रो पै रब दे नबी प्यारे। मोढियां उत्तों कंबल ला के हजरत हेठ वछाया, हेठ वछा कर शीमा कारण उते अदबा नाल बिठाया ते नफरत कीती असहाबा ने गैर मजहब दी माई। कम्बल पाक मुजम्मल हजरत क्यों इस हेठ वछाई। ते नबी के आना नफरत करियो, ये सकी भैन नहीं दुध दी भैन। नबी के आना नफरत करियो अल्लाह टोर ले आंदी। ऐशी मैं मेरी भैन रजाई ए मैनू रही है खड़ांदी।